بس میں نے یہ ہر سال اکنین بھئی تھوڑا مسائل پڑھ دیو تو آج میں اپنے رونا پڑھ سا ما دے کل ٹورن ما چولے پوائن من حسین بادشاہ دی قسم میں میرا ایمان ہے عقیدہ ہے چولے نہیں ہے کفن پوا کے ٹوریس پیو دن اللہ نال آئیں کوفے ویچ رول گئی رکیہ دی جوڑی بابا مارا گئے کوفے دا قید خانہ ہے زندان ہے ایدی رات مشکور دروگا ہر قید یار مجرم کوئی دکھانے دے کہ گھارا ستا ہے ہر گناہگار کڑے آیا ہے کڑوں بے گناہ بھول گئے ہر وطن آلے کڑے آیا ہے کڑوں بے وطن بھول گئے ہر وارث آلے کڑے آیا ہے کڑوں بے وارث بھول گئے علاقے آلائیں نہیں سمجھے لیتا میں جادوں میں ہر امتی کڑے آیا ہے کڑوں سید بھول گئے گھر آسکتا ہے اکھی بند نہیں کھلی ہوئی ایدے ویڑے تیج مستور دوین آیا ہے شکل ڈٹھی ہوئی ہے یہ آواز سنجاتی ہوئی نہیں اولے اولے رو رو کیا دیا مشکور سنجان کے بھولایا یا پتہ کوئی نہ بھی حیران ہو کے اٹھے بابا آسے پاسے نگاہ پھیریے اے ادا مدید کرے نا دس دا کش ہے اے ادا میں سمجھائی شاید خواب ہوئے خیال ہوئے ایو سوچ کے میں آکے سمگی ہوں دوڑے باری بات دوال آیا مشکور جب میرے باب دا کلمہ چھوڑے جب میرے سوال دا جواب دے اے ادا مدید کرے نا دس دی کش ہے نہیں حیران آسواتا کے ستا پی جواری میری سیندہ میڑا ہے بی بی جوارا دیا مشکور میں خالی ولی ہوئی ہے حوالا دیا میں امتی ستائی ہوئی زہرا آج نہ روسے تو کڑے روسے میں بسم اللہ کرا میں ہر مجلس سے زیادہ نمونوں زاکر دا محتاج نہ بڑھوں آج دل بن گئی تو تھوڑا جا مسائب سون لے اٹھی کھڑا ہے سمجھ گیا ہے کوئی عام بی بی نہیں کوئی عظمت علی بی بی میرا ایمان بلکہ جتنے آئے بیٹھے ہو تو آڈا بھی ایمان ہو سی مشکور و مستور کو نہیں دیکھ سکتا جس دروازے تے نبیان دا سردار پہرا دے پار کھڑا رہا گھر والی وعدہ پتہ کر کونے گلڑے منا لی زمین کیوں پیل لی میرے علاقے آلے ہوں دو منٹہ دبا دیجی گھر والی دبال کھلے ہویا سارے مٹیاں رلائی بدیئے رو رو کیا دیا مشکور آج تو بعد مسلمان سڑا منا چھوڑ دے آدھا کیوں رو کیا دیا جانا کلمہ پڑ دائے اسے کلمہ آلے دی دی تیرے بیڑے دی مٹی تے بہے کے پتے دی آدھی بیٹھی لوگا میری اولاد رول گئی میری ادھیاں رول گئی ہیں میرے بچڑے رول گئے ہیں رو پہ آئے آتمان کیا دا لگی وان اسے سینڈ کول تو اکو آکھ نوکر پہ آدھی تیری عظمت دی قسم تیری عظمت دی قسم میں جان کے نہیں بھولیا بے وسی تو بھول گیا جڑی میرے کول کہہ دیا دی فرشتہ آئی آئی انہا میں چینا دا نا کوئی نا میں سمجھا کہیں ہو دے دی میں لگی ہو سن ہون توڑے کولی معافی منگنا توڑے نوازیں کولی معافی منگنا ہون ساتھ چاہے جڑے اولاد آرے بیٹھے ہو گھار والی تو دیکھ کیا دا جلدی کار دوں علیہ دا برتنا میں کھانے پا دے چابییں چاہ دے چراغ بھی چاہ دے میں سیدہ نو کھانا بھی پیش کرے سا نالے معافی منگ منگ سا گھار والی دیکھ کیا دیا مشکور علیہ دا برتنا میں کھانے کیوں پوے آجید دی راتے نویں برا کٹھے باسے
رلے کھاسن ساڑھے حق کی دعا کرسن اے منہ تے ماتم کر کے آدھا رلے تاں بامین جو رلے ران دے ہوئے وڈا وکری کہہ دے چھے چھوٹا وکری کہہ دے چھے وڈے دنا محمد چھوٹے دنا ابراہیم تاریخ دے لحاظ نال جو کچھ میں پڑھے آئے دو روایتیں ایک راوی آدھا پورا سال قید خانے چ رہے ہیں ایک راوی آدھا ایک ہفتہ پوری زندان دے وچ گزاریا نے بہرحال باویں سال ہوئے جا ہفتہ ہوئے ہاں تا رسول دی اولاد کھانا چاہیس چابیاں چاہیس چراغ چاہیس وڈے دی عمر تاریخ دے لحاظ نال زیادہ تو زیادہ 5.5 سال چھوٹے دی عمر 4.5 سال بابا مارا گیا ہے مسلمان دے مہمان علیحدہ علیحدہ زندان اس آ کے وڈے شہزادے دے زندان دا در کھولے مشکور آدھا جدہ میں پہلا قدم رکھیا نا عجیب منظر بنیا وڈا وراج چھوٹے وراج زندان دی دیوار تے منہ رکھی بیٹھا تے رو رو کے آدھا بیٹھا ہوں تے میرے نال بولے ماں تا پاتا دے کی تھوڑے آئی جلدی دلال امامہ سارتو لایا کھانا زمین تے رکھیا چراغ زمین تے رکھیا سارتو امامہ لہا کے شہزادے دے قدمت ہاتھ لا کے آدھا او مسلم تا بوتا شہزادہ من معافی دے نوکر معافی منگن آئے سید انجی نمانی اکھیو تا دیکھ کیا دے یتیم کڑا کہیں تے ناراض ہوئے آج جی ناراض نہیں تب کھانا کھا سید آدھا نہیں کھاونا کیوں نہیں کھاونا سید دیو نے چاچا آپ انصاف کر وہ میرا چھوٹا بھرا میں بڑا جدہ وطن تو ٹورے آسے نا امریسا کو ہکلی جات گھن گئی آئی این دا ہاتھ میرے ہاتھ ہی دیتا ہے کہ میں کون کیا آس میرا لال ایک کلا نہیں سمدا میں رلے سمیں دیا اے اپنے ہتھ نال کھانا نہیں کھا سکتا میں آپ کھویں دیا ایک کو نہ چولا پاون دی جان دی نہ لاہاون دی جان دی بس میں انتظار پہ کرنا چھوٹا بھرا آئی بھرا دی پارت ہوئی ماں دی وصیت مطابق کارڈی گے دے کہتا ہے وقفے وقفے دے بعد کچھ دائیں ویر کیویں پہ نک دی ہوں میں قربان بنیا میں ایک واری سٹ مرے لائس میں کو 5-5 واری جواب دیتا ہوں بہت ساری دیر گزر گئی ہے میں سٹ مرے نہ میں کو جواب نہیں دیتا میں نے انج لگتا ہے میرا بھرا زندان چ مر گیا کھانے دی بجائے منت لا احسان کر جی میں میرے زندان دا در لہا جائی نا ایویں میرے چھوٹے بھرا دے زندان دا در کھول میں ونج ویکھاں جو یتیم کلے کیویں مر گیا وڈے شہزادے نوں نال لایا اس بڑا تلانی مضمون ہے میں بالکل شارٹ پہ کرنا چھوٹے شہزادے دے زندان دا در لایا اس وڈے بھرا چھوٹے بھرا دا مندہ دٹھا ہے پہلے تو روشنی کوئی نہیں جدا چراغ آیا تو روشنی بن گئی وڈے بھرا جڑا مندہ دٹھا ہے وہ عجیب منظر چھوٹا برائے دوویں پیر دوویں تلیاں زمین تے ٹکی ہوئی سر سجدے دی ماند آئی انجے مشکور دے دامن چت پا کے دا گواہی دے میرا بھرا نماز پڑھدا باقی مشکوری میں آیا جی میں جگ تو پاڑیا چھوٹے شہزادے دی نبت تے ہاتھ رکھیا جی لاکھ واری آکھاں میں بسم اللہ میں ہزار واری آکھاں سید آدھا چاچا گواہی دے ایسا نمازی خاندان دے آئیں میرا بھرا نماز پڑھدا مر کے آدھا شہزادہ تیرے بھرا جا زندہ ہے تو بھرا دے کول بو میں کوئی حکیم گننا ماں کوئی طبیب گننا ماں کوئی ڈاکٹر گننا ماں او کوٹ لاڑی آلے ہوں سر چوے حسین دواسن طبیب دا نام آیا نا وڈا شہزادہ رن سیدی آن دیئے چاچا میرے بھرا دا علاج حکیم کول کوئی علاج میں دسینا عمل توں چکر جنت گھنی میں زامنا ہاتھ بان کیا دا لساو کے علاج سیدی آمی میرے لال وعدہ کار جڑی میں گال کرنی مرے ساتھ نہیں
هذا ما كرسودي كذا ما كدنا لا سيدي العالي يا چاچا منو سات نسا تیری گھار والی زندہ ہے ہا شدادا توڑی بانی زندہ ہے کائی دیوی ای ہا شدادا توڑی نو کنیزن سید لیوانی چاچا قسمت سبب ساڑیاں بھی نو نکھر گئی اپنی گھر والی کو گدیاں ماں بن کے میں کو برا جگہ دے وے اپنی دیاں کو گدیاں بیڑی بن کے برا جگہ دے وے ایک واری بول پیا او تیری جنت دا نام اے آدھا بسم اللہ تو برا دے کول بو میں تیری کریدا کو گھناں شہزادہ برا دے کول بیٹھا ہے آپ روند ہویا گھر والا ہے گھر والی دیکھ کے دیے نہیں منی دے دیکھ دے ایڈے لج پالے گزری یاد نہیں دیوے دے اے دیکھ کے دیے واں تیڈا جلدی ول کیوں آیا ہے آوازاں دی ساری زندگی میری خدمت کیتی ہے اج دا بدلہ دیونا چاہنا میرے نال برکا پا زندان وننا ہے منو قران دی قسم اے برکے دا نام مشکوت گھر والی زمین تے جھڑی ہے منہ تے ماتم کر کے دیا میں قبر کے پوے نا میں زہرا دے وال کھلے ہوئے ہاد بیٹھی لگا میری ادھیاں وین کر کرو وین کر کرو جیو پائے سائی بھی کریں دا تو وین بھی کریں دا دو سید جنہ دی سفارش کی تھی چھوٹا بیمار ہے بڑا آدم ہے کفرا جگہ دے ہولے ہولے والی ہے تو میرے نال جل تو ماں بن کے جل جگہ اے دیاں ستیاں پئیں ایک نو تو چاہ ایک نو میں چاہ ہن میری ماں ماں بھیڑا پردے چائیاں بیٹھی نہ دے حصے دویں تے جڑے اولاد ال بیٹھے ہو جڑے دیاں دادا تے رکھے دے سچ میں گل اوکھی مشکور ارادہ کیتا ہے جو ستی ہوئی دیاں نو چاواں دیاں نیندر چ کوئی نہ آئے اکھاں کھلی ہوئی ہاتھ بن کے دین بابا چاہ کے کن کن میں لائے آواز آندی ایک سید بیمار ہے تو سبھی بن کے جل جگاون جموں تے باتم کر کے دین بابا انصاف نہ دسا اج انہاں دیاں سکیاں بھیڑی ہوندی انہاں کو پتہ لگیا سارے برا دندان چل چوی کوے نیا یا ماتم کرے نیا آدھیا نوے جل دیا جمیں بھیڑی بھیرا وادیا ملاقات آدھے میں اے پہلا جلوس سی کوفے دے شہر ماتمی جلوس تاریخ پڑھ بھائی جان اے پہلا ماتمی جلوس سی کوفے دیاں گلیاں چ مشکور دی گھر والی دے وال کھلے ہوئے ایندیاں دیاں دے وال کھلے ہوئے ماتم کرندیاں نیں تے رو رو کے آدیاں نیں ہائے او ساڈے پردیسی وی ہائے او ساڈے مسافر وی مشکوراں دا پہلا قدم اندر رکھیا اجی مندر بنیو وڈا برا چھوٹے برا دسان جولیس پائی بیس رو رو کیا دا بیٹھے تو جو میرے نال بولے نا میں کہیں دا احسان کیوں چاہا مشکور ذات ہاتھ رکھے کنی را گئی یعنی شہزادہ زمین دو دے دا مشکور دا دے را جو تا دیکھے شہزادہ زمین دو ریزا ہے اکھاں وستی ہیں قدمت اطلاق کیا دا سڑائیوں جو ہیلی ہوا آدھان دی انڈے دا کیوں نہیں زمانے کو تہذیب سکھا وڑا لگ رہنا سیدی آلی چاچا میں مجبورا انہ دے چہرے تے نقاب کوئی نہیں میں بڑا پردے دارا جے قدمت اطلاع کیا دا لگ پردے تیری جتی تو قربان کرا کوئی پردہ نہیں سدائیاں جو ہیں نہیں مسائب دا پہاڑ ہی بھائی ہونڈا سا جگاونا کی تیرے دل چگر پتھرے تو سار چاہتا میرے دے اے ذکر حسین نہیں مسائب انہ دا ہے جنہوں دا کائنات اجتا ہی رونی پہی دیکھ کے دا ہونڈا سا جگاونا کیویں سیدی آلی چاچا اجازت دے تیری گھر والی نال گل کریں نا آواز آنی اجازت دی کہی
تواڈی اپنی بن علاقے والے اجازت ملی وڈا شہزادہ مشکور دے گھر والی دے اگوں والا ہے انجے نکے نکے آتمان کیا دے اماں جڑے ویلے سید آکھے اماں قدمہ تے ہتھ لا کیا دیے دے اجڑ گئے کنیرا کو ڈر ڈر کے ماں وڈے سدے او اللہ جانے تواڈی ماں کتھ ودی رل دی او جیو پے جیو پے زندگی ہون میں تواڈی ماں نہیں میں تواڈی ماں دی کنیزا سیدی علی کنیزا بن اج سکی ماں بن کے میں کو پھرا جگا دے ہاتھ بن گیا دی شہزادہ تو کو ماں کیویں پیار کریں دی ائی سیدی آوازاں دی عورتیں بھول گئی ہیں تواڈے شہر چا کے سانو ایڈے پیار ملے سانو ماں دے پیار بھول گئے تو میرے بھرا دا سر جھولی وچ چچا تو بچڑا دا سر تیریاں دھیاں بھرا دا سدن تیری جنت دا میں نا مشکوک گھر والی اٹھی کھڑی ہے چھوٹے شہزادے دا سر جھولی وچ پایا جھکدی جھکدی بگڑے والا تے بوسے دے کے دیے جاگ ماں ملے نائی شہزادہ بولیا کوئی نہیں دیاں دی والی اجازت سجگے نہیں آئے ایک بھی سجا پہ چایا ہے بھائی کھبا چایا ہے تلیاں تے بوسے دے کے دی رکھی کال بھیڑی عید منگڑ آئیے نہیں نوے ہاتھ بنا کے نوے لے آئیے جدا بابا مارا گرا ہے آواز دیا بچنا وین کر کرو تھوڑی زندگی ہوئے سائی کر لو تو آخری وینٹ پہ کریں نا زندگی دا پتہ کوئی نہیں حوصلے نال حوصلے نال حسین دا واسطہ نے ہکو وینٹ کرے سا آگا میں نہیں پڑھنا اے میرے واسطے ممبر اے قبر حسین اے قرآن اے مضمون زیادہ تر میں محرم وچ پڑھدا جیڑی گال بھائی جان ہن کرن لگا میں محرم وچ اس تو اگا کدا نہیں پڑھیا مشکور گھر دی گھر والی رونی ماتم کر کے دیے منتم نہیں بنا جو سجدہ تے ظلم کر انہاں کو رہا کر مت ماں کو جیندے مل دے مصائب پہاڑ دا اے زندہ دا در کھولے آئے دوئے بلا ہک بے دے ہاتھ چت پا کے کوفے دیاں گلیاں ٹر دے ودن وڈا کے ٹر وین ہے چھوٹا پیچھے رہ وین ہے وڈا کل مار کے دا بھاجا دشمن دا شہر ہی چھوٹا رو کے دا دیکھ میرے پیر پھٹ گئے وعدہ دیا ماں مل پوی ماں نو سلام نے وڈا شہزادہ گلیاں دا موڑ کتے دا وڈا سر چویا ہے شہزادہ دا میں تریجی گلی دا موڑ ولنا میرے پیرا نال کئی وزنی شہ ہٹکی ہے اے منہ دے بھار زمین دے رٹھا ہے میں نو قرآن دی قسم ہے شہزادہ دا جدا تلیاں ٹیک اٹھیا وزنی شہ نئی میرے پیو دی لاش آئی رسیاں پویاں